السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے سارے دوست خیر و عافیت نال ہون گے تے میں تہانوں اج وکھاواں گا سہولت بازار شاہدرہ لاہور۔ سہولت بازار دی جیہڑی ابتدا ہوندی اے، ایہہ جیہڑے سامنے تہاڈے بن پئے نیں، صفائی واسطے رکھے، ایہناں دے وچ مختلف کلر دے جیہڑے بن پئے نیں پنج، ایہناں دے وچ مختلف جیہڑے فارم ہوندے نیں، مختلف فارم دا جیہڑا کچرا اے، یعنی کہ شیشہ اک دے وچ، پلاسٹک دوسرے دے وچ، سبزی دے جیہڑے چھلکے نیں اک دے وچ، اسے طرح جیہڑے شاپر نیں اوہ اس توں اگلے دے وچ۔ مختلف جیہڑیاں صفائی دے متعلق جیہڑے مختلف کچرا اے، اوہ مختلف بناں دے وچ جیہڑا نا اوہ سٹدے نیں۔ اور بناں دے نال ہی جیہڑے نیں اوہ واش روم بنائے نیں، اور واش روم جیہڑے نیں انتہائی اعلیٰ درجے دے نیں۔ تسی ایہناں دا سٹینڈرڈ ویکھو تے تسی آپ کہو گے کہ واقعی ہی انتہائی نفیس، یعنی کہ صفائی دا جیہڑا اے اوہ اعلیٰ انتظام اے، تسی ویکھ سکدے او۔ اور ویکھو جیہڑے ایہدے وچ ٹوٹیاں وغیرہ لائیاں نیں، ٹوٹیاں دے اُتے لائٹ لگی اے، لائٹ دے نال اک جیہڑا اے اوہ تہاڈے اک لیکوئڈ رکھیا اے کہ ہتھ جیہڑے تسی صاف کرنے نیں تے اوہ لیکوئڈ پہلے ہتھاں تے پانا اے، فیر تسی جیہڑے نیں ہتھ دھونے نیں۔ اس توں بعد فیر ایہہ سامنے اک بورڈ لگا اے، جیہڑے ایتھے لوک صفائی والے ڈیوٹی کردے نیں، ایہہ اوہناں دی حاضری لگی اے، شیٹ اے اوہناں دی۔ اک پاسے تہاڈا خواتین والا ہیگا اے واش روم اور دوسری سائیڈ تے بندیاں والا۔ اور اس توں تھوڑا جیہا اگے آئیے تے فیر ایتھے تہاڈے ٹیبل، کرسی بیٹھن دی بڑی خوبصورت جگہ رکھی اے کہ اگر تسی ایتھے آؤندے او تسی خریداری کرن واسطے تے اوتھے تسی اگر کجھ دیر بیٹھنا چاہندے او تے تسی ایتھے کجھ دیر بیٹھ وی سکدے او۔ تے سامنے جیہڑی اک وسیع جگہ اے جتھے تسی اپنی موٹر سائیکل کھلار سکدے او، گڈی کھلار سکدے او، کار کھلار سکدے او۔ اور ایہہ جیہڑا شاہدرہ ماچس فیکٹری جیہڑی ہیگی نا، ایہہ اس جگہ تے ایہہ سہولت بازار بنایا گیا اے، گورمے توں تھوڑا جیہا پہلے، اگر شاہدرہ ولوں جائیے تے۔ اور ہن میں تہانوں وکھانا واں پورا کہ ایہہ جیہڑا بازار اے، ایہہ بازار کس طریقے نال، جیہڑی ایہدی ترتیب اے، اوہ کس طریقے نال ایہدی بنائی گئی۔ سب توں پہلاں جیہڑا بنایا اے نا، اوہ سہولت بازار دا اک دفتر اے۔ ایہہ سامنے تسی ویکھدے پئے او، ایہہ جیہڑا دفتر اے، دفتر دے وچ آل ٹائم جیہڑی انتظامیہ اے، اوہ ایتھے بیٹھی ہوندی اے کہ کوئی وی ریٹ دے متعلقہ یا کوئی وی کسے قسم دا مسئلہ ہووے تے اوہنوں حل کرن واسطے یا اوہدا دھیان رکھن واسطے جیہڑی انتظامیہ ہوندی اے، اوہ آل ٹائم تے ایتھے موجود ہوندی اے۔ تسی سامنے ویکھدے پئے او کنا خوبصورت دفتر اے۔ اور جیہڑا سہولت بازار اے، ایہدی تسی پہلی دکان ویکھو، کڈا فریش قسم دا جیہڑا فروٹ اے اوہ اے، اور سامنے ہر جیہڑا فروٹ اے اوہدا ریٹ لگا ہویا اے، اور ریٹ اوہدا منڈی دے ریٹ دے مطابق لگا ہویا اے۔ تسی ویکھدے پئے او کڈا زبردست اور خوبصورت فروٹ اے۔ اور ایہہ نال تسی سامنے ویکھدے پئے او کھمبے دے نال اگ بجھاؤن والے جیہڑے آلات نیں، اوہ وی ٹنگے ہوئے نیں۔ اوہ اس واسطے کہ کوئی وی خدا نہ خواستہ اگر کوئی حادثاتی صورتحال بندی اے تے اگ بجھاؤن واسطے آل ٹائم جیہڑے اکوپمنٹ نیں، اوہ ہر دکان دے سامنے جیہڑے نیں اوہ موجود نیں۔ ماشاءاللہ کڈا فریش جیہڑا فروٹ اے۔ اور جیہڑے دکاندار حضرات نیں، تسی اوہناں نوں ویکھو، ہر بندے نے اپنا اک مخصوص جیہڑا اے شاپ دا لباس اوہ پہنیا ہویا اے۔ اور تسی صفائی دا انتظام ویکھو ذرا۔ ایہہ سامنے جیہڑا تسی اُتے ویکھدے پئے او نا، ایہہ مختلف جیہڑے فروٹس نیں، ایہہ اوہناں دیاں قیمتاں نیں، اور قیمتاں جیہڑیاں نیں ایہہ منڈی دے عین مطابق نیں۔ اور جگہ جگہ تے اس طرح جیہڑے پودیاں والے گملے نیں، اوہ وی رکھے ہوئے نیں۔ اور جیہڑا فرش اے، فرش بالکل صاف اے، لوکی آندے نیں اور بڑے آرام دے نال ایتھوں خریداری کردے نیں، اور خریداری جیہڑے بڑے معقول ریٹ دے مطابق جیہڑی خریداری ایتھوں کردے نیں۔ اور اچھا، جیہڑے مختلف جیہڑے سہولت بازار دے نا، اوتھے اک ہور وی سہولت آئی اے کہ تسی ایہناں نوں کال وی کر سکدے او، فون دے اُتے تسی کہہ سکدے او، آرڈر دے سکدے او کہ مخصوص رینج دے اندر اندر کہ اینا تسی جیہڑا نا فروٹ یا سبزی جیہڑی نا ساڈے گھر پہنچا دیو، تے ایہہ تہاڈے گھر وی پہنچا آندے نیں۔ فیر تھوڑا جیہا ہور اس توں اگے آئیے تے سامنے جیہڑا الیکٹریکل دا نظام اے، اوہدا الیکٹریکل دا جیہڑا پینل اے، تسی اک واری فیر ویکھ لوو، پچھے پوری مارکیٹ نوں اک نظر مار لوو تے اوہ لوک آندے نیں اور بالکل جیہڑا ہیگا نا اوہ کسے وی، تسی سامنے ویکھو الیکٹریکل دا نظام۔ ایتھوں جتھے پراپر، یعنی کہ کوئی وی ایتھے جیہڑی الیکٹریکل دا ساری مارکیٹ اوہنوں سپلائی ایتھوں ہوندی اے الیکٹریکل دی۔ اور ایہہ بیٹھن واسطے نال جگہ وی بنائی گئی اے۔ بجلی دا کھمبا اے، جیہدے آلے دوالے خوبصورت جالی لا کے تے اوہنوں کور کیتا ہویا اے تاکہ کسے وی بندے دا ایہنوں ہتھ نہ لگے۔ اگر ہتھ لگدا اے تے کوئی وی حادثہ پیش نہ آوے۔ ایہہ سامنے وی بیٹھن دی جگہ بنائی اے، تسی ایتھے وی بیٹھ کے تے ریفریش ہو سکدے او۔ زبردست، بڑا خوبصورت۔ اور مزے دی گل ایہہ ہیگی اے کہ سڑک دے کنارے ہون دے باوجود ہر چیز جیہڑی اے اوہ بالکل صاف ستھری۔ ایسے طرح ای ایہہ اک جنرل بن اے، ایہدے وچ تسی ساریاں چیزاں پا سکدے او۔ اودھر جیہڑا اے اوہ جیہڑے نیں اوہ پنج علیحدہ علیحدہ بن رکھے نیں کہ جیہڑے مختلف جیہڑیاں فارم دیاں ویسٹ ہوندی اے، تسی اوہ ایہناں دے وچ پا سکدے او۔ نال اتے لکھیا وی ہویا اے کہ ایہدے وچ تسی شیشہ پانا اے، ایہدے وچ تسی شاپر پانا اے، ایہدے وچ تسی چھلکے پانے نیں، ایہدے وچ تسی کیہڑی کیہڑی چیز پانی اے۔ گو کہ ہالے ایہہ سارا بازار چلیا نہیں ہیگا، ساریاں دکاناں چلیاں نہیں ہیگیاں، لیکن کجھ دکاناں جے فیر وی جیہڑیاں زیادہ دکاناں نیں اوہ بن گئیاں نیں، اوہ کجھ جیہڑیاں دکاناں نیں اوہ ایس ٹائم تے بندیاں پئیاں نیں۔ لوکی جیہڑا اے، تسی ایہہ سامنے ویکھ رہے ہووو گے، ایہہ پرچون دی دکان بندی پئی اے۔ جیویں نہیں عام جیہڑی دکان ہوندی اے، پرچون دی دکان اے، اوہ بندی پئی اے۔ ایہدا ہالے جیہڑا سامان اے، سامان ایہدے وچ نہیں آیا تے ویسے ڈیکوریٹ اوہنے ساری کر دتی اے۔ ایہہ وی اگے اک پرچون دی دکان اے اور اس توں اگے جیہڑا نا اوہ ساریاں سبزیاں نیں اور سبزیاں وی جیہڑیاں نیں انتہائی، تسی ایہہ سمجھ لو کہ تازہ فریش مال۔ شلجم، بتاؤں، ٹینڈے، ہر طرح دی جیہڑی سبزی اے اوہ ایتھے پئی ہوئی اے۔ بنیادی طور تے ایہدا ناں رکھیا اے اوہناں نے سہولت بازار، اور ریٹ جیہڑے نیں ایہناں دے اوہی نیں جیہڑے تہاڈی منڈی دے ہوندے نیں۔ اور اینڈ they اتے جیہڑا نا اوہ رکھی اے ایہناں نوں مرغے کا گوشت، یعنی کہ گوشت دیاں دکاناں جیہڑیاں اینڈ تے نیں بالکل۔ انتہائی خوبصورت اے اور قابل تعریف اے۔ اور مینوں امید اے کہ اگر تسی شاہدرہ دے علاقے دے وچ رہندے او تے تسی اک واری ایتھے وزٹ ضرور کرو۔ اور بالکل جیہڑی شاہدرہ ماچس فیکٹری، گورمے بیکریز دے نال ایہہ اوہناں نے شاپ بنائی اے تے ایہدے نال ای تسی علی اصغر تاج نوں اجازت دیو۔ انشاءاللہ فیر کسے نویں ویڈیوز دے نال میں تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام۔